ذرا تو جو بھریا گاجے غور بھریا جے چندی لوگ جہنمیت تو سوال کریں گے ما سلککم فی سقر تو ہم جہنم دے اندر کس چیز نے سوچ چڑیا ہے وہ بھی جواب دیں گے قالوا لم نکو من المصلین دنیا کائنات کے تسی ساڑے نال ہوندے سو لیکن جب مسجد دے اندر اذان ہوندی تھی تسی نماز پڑھن چلے جاندے سو اسی نماز پڑھن کدی نہیں گئے دنیا کائنات تے زندگی بسر کرتے آیا اسی فلموں تے ڈرامے دے اندر مشغول سا لیکن تسی اذان ہوندی سی اللہ رب العالمین دی بندگی واسطے اللہ رب العالمین دے گھر چلے جاندے سو اسی نمازاں کوئی نہیں سی پڑھدے پھر دوسرے نمبر تے اللہ رب العالمین دا قرآن اعلان فرمایا جے قالوا لم نکو من المصلین ولم نکو نطعم المسکین اے تیرا بندہ اس دنیا کائنات تے زندگی بسر کرنے والا ہر انسان آج اپنا محاسبہ کر لے رہے کہ وہ غریبہ مسکینہ نو کھانا کنا کوئی دلا رہے ہیں لیکن اللہ رب العالمین کا قرآن اعلان فرمایا ہے وَلَمْ نَكُ نُطْعِمُ الْمِسْكِينَ وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ جی اگر کوئی بندہ ساڑے کو لاگے اللہ رب العالمین دی بندگی دی سانو دعوت دینا سی اسی اودے نال ٹھٹے کر دے سا اسی اودے نال مذاقہ کر دے سا جدوں تسی نماز پڑھن جاندے سو اسی تواڈے نال مذاقہ بڑیاں کر دے سا اسی تواڈے نال ٹھٹے بڑے کر دے سا وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ اسی قیامت دے دن نوں دکھلا دے سا جڑے بندے اے چار کام کر دے نے اللہ رب العالمین کا قرآن اعلان فرمایا ہے وَمَا تَنفَعُهُمُ الشَّفَاعَةُ الشَّافِعِينَ کہ اللہ رب العالمین دے کے جتنے شفاعت کرنیاں نے اللہ رب العالمین دے قرآن نے بھی بندیاں دی شفاعت کرنیاں نے اور اللہ رب العالمین دی نماز نے بھی بندیاں دی شفاعت کرنیاں نے تے اللہ رب العالمین دے نیک بندیاں نے بھی شفاعت کرنیاں نے حتیٰ کہ نبی علیہ السلام نے بھی شفاعت کرنی ہے لیکن جے بندے اے چار کام کر دے نے اللہ رب العالمین کا قرآن اعلان فرمایا ہے وما تنفعهم الشفاعة الشافعين اے چار کام کرنے والے انسان نے انہاں دے واسطے کسی قسم کی کوئی اللہ سفارش قبول نہیں کرے گا آئیے حضرات اللہ والا تربیہ نے کیا گیا بندیا جہان تے کرینا گمان ہوئے بندیا جہان تے کرینا گمان ہوئے صدا نہیں ہو رہا اتھے کسے انسان ہوئے وہ زندگی دی منی وجہ سودا ہے وپاردا وہ زندگی دی منی وجہ سودا ہے وپاردا وہ دکھا ہوئی کھانے چنار رکھنو وشاردا ارے قبر میں میت اترتی ہے ضرور جیسی کرنی ویسی برنی ہے ضرور وآخر دعوانا الحمدللہ رب العالمین اللہ مالک دعا اللہ میں ہم اس بیان کی جائے اللہ میں نے آپ کو ہم صحیح معنی اچھے دے عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ نحمد